میں درخت تو گل یاد آئی کہ درخت دی بھی مثال دیا جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے کول ایک رابی آیا ہے بدو آندا ہے آ کے آندا نبی پاک نو نبی علیہ الصلوۃ والسلام دے کول بہ گیا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے اینو اسلام دی دعوت دیتی ہے آندا محمد میں تیری دعوت کیویں قبول کراں تیری گواہی کون دے گا جگاں دے پیر فرماندے نے جڑا سامنے درخت پیا وینا اگر اے آ کے میری گواہی دے دے تے کلمہ پڑھ لویں گا آندا آ کے گواہی دینا دور دی گل ہے اینو اپنے تک بلا ہی لو ہائے ہائے میرے پیغمبر نے اشارہ کیتا زمین دا سینہ چیل کے درخت میں نبی دا قدمہ چاہ گیا ہے اللہ ایک ہور رابی آیا ہے انہیں بھی آ کے ہی گل کہی تے جگاں دے پیر دے کول درخت ہے نبی علیہ الصلوۃ والسلام نے دی اگر شاخ دی ٹہنی دی میری گواہی دے تے پھر مان لیں گا آندا مان لاں گا تے آقا دی شاخ نو آندے نے نی شاخے دس میں کون ہاں تے شاخ آندی ہے ھذا محمد الرسول اللہ یہ اللہ دے رسول اور جانوراں بھی پہچانے ہیں درختاں ہی نہیں